جناب کے سامنے جڑی آیا مقدسہ میں پڑھی ہے سورہ مومنون 18واں سپارہ قرآن پاک ترجمے والا میرے اگوں پیا ہے. جیڑی گل دے نال وی کسے نوں ہوے کوئی اختلاف اونے لیٹ نہیں کرنا، فوراً اٹھ پینا ہے. تانوں پتہ ہے نہ میں لڑن والا بندہ، میرے کول کوئی 50 سوال کرے تو میں اودے نال لڑنا نہیں. میں اس نوں دلیل دینی ہے، قرآن و حدیث اونوں پیش کرنا ہے. میرے کول حدیث دیاں کتاباں بھی اردو ترجمے والیاں پیاں نے. جیڑی حدیث مبارکہ سنا سا، جے کوئی آکھے بھئی پیر آدے کول گل پہ کرنا ہے تو آن کے ایتھے ویکھ لوے. اس تو پہلو کہ وہ نبی دے حدیث دا منکر ہوے، رب دے قرآن دا منکر ہوے، او تسلی کر لوے. کیونکہ ایمان بچاونا اے ساڈی ذمہ داری ہے، ایمان گواونا ساڈا کام ہے. موضوع جڑا جناب دے سامنے پیش کرنا ہے اس موضوع دا عنوان ہے زنا سے بچنے کے لیے مخلوق کے واسطے اللہ تعالی نے جو قانون وضع کیے ہیں ان قانونوں کا بیان. زنا گناہ تو بچنا واسطے جڑے قانون رب العالمین نے مقرر فرمائے نے آدھے پاک کلام وچ مسلماناں نوں دسے نے، تے ڈڈڑ مولوی 50 لے کے 50 ہزار لے کے تے انہاں نے امت مسلمہ نوں نہیں دسے. اے یار ایدے گل سنیا جے، دکاندار دی ہٹی دے اوتے چینی مک جاوے تے او کی کردا؟ چینی اور لے آوندا. گیو مک جاوے او گیو دا ٹین سڑا لے. میں پوچھنا جنہاں نے دین نو دکان بنا لیا خبیثاں نے، دین دکان نہیں، رب سونے دا فرمان ہے. توجہ، لیکن قوم دے وچ صرف مثال دیندا پیا سمجھاون واسطے، جدوں قوم دے وچ حیا ختم ہوئی ہے، اے مولوی حیا دیاں گلاں کیوں نہیں سناوندے نبی دے دین دیاں؟ قوم وچ غیرت مری ہے، اے اودیاں گلاں کیوں نہیں سناوندے؟ قوم بد عمل بنی ہے، رب رسول نو چھڈ تے انگریز دے پیچھے ٹری ہے. ایمانداری نال دسیا جے ہٹی والا سیاںا نہ نکلیا بھئی جڑا سودا ہوندا مکیا اونے او لے آندا، تے مولوی اودے تو بھی چگل نکلیا بھئی جڑا امت جڑی شے مکی سی اونے او دتی نہیں. اسیل مین آدھے نے نا، وہ آدھے نے ہاں باغ کہڑا سودا چاہیے ہٹی والے نو. ہٹی والا آخر ہے یار میرے کو چاہ والیاں پتیاں پہ نے، ان کی لوڑ نہیں، صابن دے چا یہ مکیا ہے. تے سیل مین کا کام ہے بھائی جیڑی شے منگتا پیا وہ دے. وہ کہدا سی وہ سیل مینی کیویں چلے گی یار؟ جیڑا بندہ پیا انہوں لوڑ ہوے چاہ دی تے وہ انہوں صابن دیاں ٹکیاں پیش کرے، انہیں آخنا جا میں تیرے کو لیندا ہی نہیں سودا. اچھا ہٹی والا سیاںا نکلا اس قوم نالوں، جڑا سودا مکیا سی اس دا سیل مین کول ہوا ہی نہیں آ. لیکن کیڈی اے قوم کملی نکلی، مولوی کولوں اینے او سودا دین والا نہیں لیا جڑا سودا انہاں کولے مکیا سی. حق کے بندا سی آندے مولوی صاحب ساڈے وچ غیرت مکی جاندی ہے، ساڈے وچ پردہ مکیا جاندا ہے، ساڈے وچ شرم حیا مکی جاندی ہے، ساڈے وچ عمل مکیا جاندا ہے. تو سانو دوڑیاں کسے تے نہ رکھ، خدا دا نا ہی سانو کوئی اے جی گل سنا بھئی دل تے وجے سٹ تے اساں سیدھے ہو جائیے. رب تعالی جل مجدول کریم دا پاک کلام 18واں سپارہ شروع تو مڈوں میں تلاوت شروع پیا کرنا تے موضوع دا موڈ پیا بننا. ذوق نال بولو سبحان اللہ. فرمایا قد افلح المؤمنون، بے شک کامیاب ہوئے ایمان والے. کون کامیاب ہوئے؟ ایمان والے کامیاب. الذین هم فی صلاتہم خاشعون، کیڑے ایمان والے نے؟ انہاں دی نشانیاں ایمان والےاں دی تے کامیاباں دی رب سونے نشانیاں دسیاں. الذین هم فی صلاتہم خاشعون، نماز عاجزی کردے آکڑ دے نہیں،
غرور تکبر نہیں کردے. میرا لٹھے دا سوٹ پایا ہے, نال کوئی بندہ کام کار والے کپڑے نال نماز پڑھن آ گیا, اودے تو کلیج تے نہیں کھلوندے, متا میرا لٹھا خراب نہ ہو جاوے. کامیاب تے مومن ہوئی نے جڑے نماز وچ خشوع تے عجز ان کے ساری اختیار کر دے. فرمایا والذین هم عن اللغو موردون اعراض کرن والے نے عن اللغو. اب پتر فوٹو نہیں بناونی, میں اشتہاری مولوی بھی نہیں ہوں تے میں فلمی کنجر بھی نہیں ہوں. آؤ ایکٹراں دا کام ہے فلماں بناونا, ساڈا کام نہیں. تے اونوں ویکھنا بھی انہاں دے نال دا ہی کام ہے, ساڈے بیلیاں دا کام نہیں. دینداراں دا کام کنجراں نوں ویکھنا نہیں. آڈیو بار میرا پتر تے انشاءاللہ العزیز نو جا تے جتھے مولوی دے اگے رکھیں دا نا, جیسا ہویا کوئی حق پرست تے وہ آکھے گا گلاں صحیح کر گیا, تے جے ہویا آدیاں کیتیاں تے پردے پاون والا نام مراد تے قوم دا ایمان دین دا بیڑا غرق کرن والا, تے انشاءاللہ العزیز دی رکھ دی مر جائے گی لیکن جواب نہیں دے سکے گا. جا فقیر چیلنج پہ کر دے, جو گل بیان کراں اس دے وچ ایک گل غلط ثابت کر دے میں آدھا خون معاف کر دیا, لیکن میں آکھاں گا انہاں ظالماں نوں بغیر تو نبی دے دین دا انتے مذاق نہ بناؤ. امت دین نوں ترسدی رہے تے تساں دین نبی دا نہ خدا دی قسم ہے حالے سانوں رب سونے طاقت دتی ہے زبان والی. جیسے دن رب سونا سانو ہتھیار والی ہاتھ والی طاقت جہاد والی عطا چا فرماوے, حکومت اسلام والی عطا چا فرماوے, جے کتے نوں وڈ کے مار دے. جڑے نبی دی امت دا انج عزت لٹن دے اوتے لگے ہوئے, یہ تے تو سنے گا تینوں پتہ لگے گا اج تیری میری بربادی دا سبب کی ہے. رب فرماوندا ہے مومن کامیاب ہے, تے اساں سارے جہان دا دلیل تے گندے تے بے خیر بنے پئے ہاں. کی رولا ہے اے تینوں اگے جس نے قرآن پڑھ کے کھولاں گا تے میرے سامنے آوے گی. فرمایا والذین هم عن اللغو معرضون, فضول تے نکمیاں شیاں تو بچن والے ہون گے, منہ پھیرن والے ہون گے. والذین هم للزکات فاعلون, زکات ادا کرن والے ہون گے. اگلی شاید جتھے میں بیان کرنا والذین هم لفروجہم حافظون, فرمایا تے وہ لوگ آدھی شرمگاہ نو بچاون والے ہون گے. بندہ ہوے گا تے تاں آدھی شرمگاہ بچاوے گا, بڈھی ہوے گی تاں آدھی عزت بچاوے گی. شرمگاہ دی حفاظت کرن والے ہون گے. الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین. فرمایا انہاں آدھی خواہش یہ پوری کرنی ہوے گی, انہاں مرداں نے آدیاں حلال دیاں بیویاں نال کرن گے, آدیاں لوڑیاں نال. آدیاں لوڑیاں او پچھلے دور وچ اج نہیں ہوندیاں, اگے ہوندیاں سن. انہاں لوڑیاں نال آدی حلال دے طریقے نال شہوت پوری کرن گے, حرام دے طریقے نال نہیں کرن گے. تے جے حلال دے طریقے نال آدی شہوت نو پورا کرن تے انہاں تے ملامت نہیں. ایک نبی دا صحابی انہیں قسم چوک لئی, ہو سکیا خبردار آج تو بعد نہ میں شادی کرنی نہ میں جناب عالی کوئی دنیا داری دا کام کرنا, صرف سارا کچھ چھڈ کے میں نبی رب سونے دی عبادت واسطے بیٹھ جاواں. نبی پاک دے کولے تشریف لے آئے, فرمایا میں ساریاں دے نالوں زیادہ رب کو ڈرن والا وا, رب دے آکھے لگن والا وا. میں تے شادی بھی کیتی, آدھی خواہش نو جائز تھان تے پورا بھی کیتا. تو کو میں تو بہت ڈرن والا تے نہیں ہے جڑا شادی چھڈی کھڑا. توجہ, رب سونے فرمایا ہوا دی شرمگاواں نو بچاون والے ہون گے, لیکن جے ضرورت پوری کرنی ہوے تے حلال والی بیوی تے آدھی لونڈی دے نال کرن گے. اگو فرمایا والذین هم لاماناتهم عہد والذین هم لاماناتهم وعہدهم راعون. فرمایا وہ لوگ امانتاں تے وعدے پورے کرن والے ہون گے. والذین
والذین هم علی صلاتهم صلواتهم یحافظون، فرمایا وہی لوگ نے جڑے نماز دی بھی حفاظت کرنے والے ہوں گے. توجہ نہیں کیتی. اور دریا والے نو چھڈو، رب دے دار والے نال گل کرو. اے توجہ اچھی آکھو سبحان اللہ. کوئی توجہ ادھر آدھے نہ جاوے. میں یقین جانو میرا سر انج پھٹدا پیا ہے، بس اللہ تعالی دی رحمت نال بولدا پیا. توجہ ایتھے ہن گلاں اللہ تبارک و تعالی نے انہیں نشانیاں دسن تو بعد فرمایا اولئک هم الوارثون. وہی تا وارث سونیا کادے وارث؟ فرمایا الذین یرثون الفردوس هم فیہا خالدون. فرمایا وہ لوگ وارث ہیں فردوس دے، جنت دے وارث ہیں. ہم فیہا خالدون، او دے وچ ہمیشہ ہمیشہ لئی رہن گے. کون وارث جنت دے؟ کون؟ ایمان والے، نماز چاجری کرن والے، لغو تو بچن والے، فضول تو بچن والے. ہر آیت خدا دی قسم 4 گھنٹے دا موضوع بیان کر سکتا میں. ایمان والے دے کامیابی دے اوتے میں موضوع لا چکا. نماز دے خشوع دے اوتے لگ سکدے نے. توجہ لیکن نشانیاں دوبارہ میں تانوں دس دینا. جنت دا وارث کیڑا ہوے گا؟ ایمان لیاون والا. گنو ایمان لیاون والا، نماز چاجری کرن والا، لغو تو بچن والا. لغو کینو کہندے نے؟ توجہ تیسری نشانی ہے فضول نکمی، جدے وچ مسلمان دا ویڑا بھی برباد ہوے، پیسہ بھی برباد ہوے، لیکن دین تے آخرت دا دنیا دا فائدہ کوئی نہ ہوے. دین دنیا آخرت دا کوئی فائدہ نہ ہوے، وقت بھی برباد ہوے، پیسہ بھی برباد ہوے. اونوں آندے نے فضول. مثال دے طور تے خودو کھونڈی کھیڈن والے وہ پیسے بھردے نے کہ نہیں خودو کھونڈی تے خرید کے لے آندے نے. انہوں کھیڈن واسطے انہاں دا وقت بھی برباد ہوندا ہے. انہاں دے خودو کھونڈی کھیڈن نال کوئی دین نو فائدہ، انہاں دی حلال دی روزی نو کوئی فائدہ، آخرت میں کوئی فائدہ نہیں. جو کوئی ہے تو انہوں نے آکھو، کیونکہ مولوی جڑے نے وہ بڑیاں فضیلتاں بیان کرتے ہیں، خود بھی کھیڈتے ہیں. میں انہوں مولویوں کو آکھاں گا بھی کوئی کرکٹ خودو کھونڈی دی بھی جڑا ہے وہ فضیلت بیان کرو. بھی انگلینڈ والے انگریزاں دا قومی کھیل ہے، لہذا اس قومی کھیل دی فضیلت بیان کرو تو قوم نو آکھو بھی تاں کھیڈ دے پے تساں بھی کھیڈو. توجہ نہیں فرمائی. پتہ لگیا یہ نکما کام. خودو کھونڈی ہوے، ہاکی ہوے، جو مرضی کھیڈاں شیڈاں ہون، میرے پاک رسول نے فرمایا کل لہو حرام. اعلی حضرت فتاوی رضویہ شریف جلد نمبر 23. ایک حوالہ خدا دی قسم لوہے توڑ ہوے گا. اعلی حضرت سرکار نے سب تو پہلو باب ہی قائم کیتا ہے. آپ سرکار فرماوندے نے نبی پاک سرکار دی شریعت دے وچ صرف 3 کھیڈاں جائز نے. او کیڑیاں توجہ کھیڈاں ہیں نہیں. جہاد دی تیاری واسطے تیر بازی، نیزے بازی، گھوڑ سواری، جہاد دی تیاری واسطے اے ساریاں چیزاں اے جیڑیاں بھی کھیڈن گے، یعنی آپس وچ جویں آپاں آکھ لیندے ہاں ورزش پہ کردے ہیں، ایکسرسائز یا پریکٹس آکھ لیندے ہو، اے پہ کردے ہیں. فرمایا جہاد دی تیاری واسطے جیڑیاں چیزاں دا مثال دے طور تے کوئی ڈبکیاں لا تے وال سیکھے، کوئی کچھ کرے، اے سارے کھیل نہیں، اے جہاد دی تیاری ہے. تے جڑی جہاد دی تیاری جہاد اسلام وچ فرض ہے، تے اس فرض نو پورا کرن واسطے جویں نماز پڑھنی فرض ہے تے نماز نو پڑھن واسطے بندے نو ہر جتن کرنا چاہیے ہے. اس طرح جہاد مسلماناں دے فرض ہے تے جہاد کرن واسطے ہر جتن کرنا چاہیے. فرمایا اس تو علاوہ ایک کھیڑ اور او کیڑی ہے؟ فرمایا بندہ آدھے گھر وچ آدھی بیوی دے نال ہاسا مذاق کرے. ہاسا مذاق کیوں؟ تاکہ میاں بیوی وچ پیار ودے. پہلا فائدہ کی ہونا ہے؟
نبی سونے نے جڑا دسیا فرمایا میری امت ودے گی، امت ودے گی تے جڑے محکمہ بابود آبادی والے دے ٹیکے استعمال کر لے نے وہ امت روکن تے لگے نے، امت روکن تے لگے نے تے آپ ہی خیال کر لو، خود ہی اپنی اداؤں پہ کرے غور، ہم عرض کریں گے تو شکایت ہوگی۔ کیڑے کم لگ پائے جے مکالے مارے، نبی فرماؤندے نے میری امت وداو، اے نا مراد محکمہ بابود آبادی والے دے ٹیکے لائے تے پھر دے چابی والے ٹیکے لا کے تے نبی دی امت نو روکی کھڑے نہیں مان نال دسیا جے نبی دے دشمن ہوئے کہ سجن، او نبی دی امت ودے تے نبی دے یار ودے، غلام ودے تے جے نبی دی امت ودن تو روک دتی جاوے تے غلاماں نے یعنی جمنا بند ہو جان۔ توجہ توجہ، لیکن ادھر ویکھ مینوں ایک نکی جی گل وچوں سمجھ آوندی ہے، سونے دی امت تے آخر ودی پئی ہے، انہیں وجدیا رہنا ہے، رب رسول دے کماں نوں روک کوئی نہیں سکدا، لیکن ادھر ویکھ او جڑے چابی والے ٹیکے تے لگ گئے نہیں لگدا انجی ہے اے نبی دی امت دے وچ رہ ہی نہیں، اللہ ایک نہیں رہ گئے، نبی دے امتی بنن دے لائق نہیں رہ گئے، جڑا بیڑا غرق کیتی جاندے بسم اللہ ایتھے قبلہ اوتے تشریف لے آؤ، ایتھے تے آ جا ذوق نال بولو سبحان اللہ۔ گل دی کوئی سمجھ آندی پئی ہے؟ فرمایا آدی بیوی دے نال ہاسا مذاق کرنا تاکہ طبیعت لالچ لگے، ایک دوسرے نال محبت ہو تے دوسرا فائدہ میرے موضوع دے مطابق، او فائدہ کیڑا ہے؟ نبی سونا جان دے سن آخر بندے نے آدھی حاجت پوری کرنی ہوندی ہے، آخر بندہ شہوانی ہے نفسانی ہے تے جے آدھی بیوی نال ہی کھیڈے لگا رہے گا اودی خواہش چنگی تھاں تے پوری ہوندی رہنی ہے، حرام دے نیڑے نہیں جاوے انشاءاللہ۔ العزیز ایڈا کامل موضوع پہلو تساں نہیں سناؤ جڑا میں جناب دے سامنے پیش پیا کرنا، توجہ، والذین هم عن اللغو معرضون، او لغو تو بچن والے نے، فضول چیزاں تو بچن والے نے۔ ادھر ویکھ سجنا جتنیاں کھیڈاں نے اے ساریاں شیطانی یہود کافراں دیاں کڈیاں نے، مسلمان دی کوئی کھیڈ کتب القتل والقتال علینا، کتب القتل والقتال علینا والمحصنات جر الطیور، مسلمانہ دی ایئی کھیڑ۔ حضرت حسان بن ثابت صحابی رسول دے پتر حضرت عبدالرحمن فرماؤندے نے، فرمایا ساڈے مرداں تے رب مارنا تے مرنا فرض کیتا ہے، یعنی جہاد فرض کیتا ہے تے ساڈیاں بیبییاں تے پردہ فرض۔ لہذا یہ ساری کھیڈاں شیطانی نے، او جہاد دی تیاری تے نبی دی امت وداونا، اے دو کھیڈاں رحمانی نے اور رب دی دتیاں نے۔ فرمایا والذین هم للزکاۃ فاعلون، وہ لوگ زکات دیون گے، زکات اج قوم نو پتہ ہی کوئی نہیں زکات کی شے ہوندی، مولوی ڈیڑھ بھرن واسطے 50,000 لے لیندا، لیکن انہوں یہ کدے نہیں پوچھیا سو مرے تیرا مال پا کے کہ نہ پا کے، پاک کدوں ہوندا ہے مال؟ سال جڑا مال پیار رہے، سال تو بعد ہر 100 وچوں 2.5 روپے یہ دیونا او دے ذمے لازم ہو جاندا ہے، زکات فرض ہو جاندی ہے پیسے وچوں، ہر ایک شے دا وکھرا وکھرا نصاب ہے جی، یہ بیان کراں اے تے کافی وقت گزر جاوے گا۔ توجہ، پیسے دا نصاب وکھرا، سونے دا نصاب وکھرا، چاندی دا نصاب وکھرا، ڈنگراں دا حساب وکھرا، گھوڑیاں دا حساب، بکریاں دا حساب، اونٹاں دا حساب، مجھا گاواں دا حساب، ہر ایک شے دا حساب وکھرا ہوندا ہے۔ اے جڑی وائی بیج دے جے، فصل کٹ دے جے، اس فصل دے وچوں اے جڑیاں اپنیاں زمیناں جنہاں وچ پانی آپ لائیے، محنت آپ کریے، 20 منا تو 1 من، 20 منا وچوں 1 من یعنی 19 13 حلال ہے، 20
20 من رب دے نام تے زکات دے چھڈ. انہی تیرے تے تاں حلال تے جائز تے تیرے پاک ہوئے نے تے جے 20 نپ گیا ہے 20 عیسیٰ نپ گیا ہے تے فرمایا ہون تیرا ہی پلیت ہے تیرا پاک نہیں ہویا ہون مال پلیت ہے کنک پلیت دھائی پلیت ہر شے پلیت تے جسے کھاوے گا اوہ پلیت تے وچوں نے کی بننا ہے پلیت ہی پلیت. ایتھے ہن میں ایتھے گل چھیڑ لواں تے او وی لمبی لیکن میں جڑا موضوع سوچ کے آیا میں وہ ضرور سناونا ہے انشاءاللہ العزیز. کیوں جو میں اون دے تابوت تے کل ضرور ٹھوکنا ہے اللہ تعالی دی رحمت دے نال. جیڑا آکھدا ہے کچھ حرج نہیں ہوتا عورت گھر سے نکل جائے تو انشاءاللہ العزیز وہ دے تابوت تے میں کل ضرور ٹھوک کے جانے. توجہ زکات دے نال اور جیڑیاں فصلاں نوں پانی اللہ دی بارش نال لگے انہاں زمیناں دی فصل 10 مناں وچوں 9 من او دے تے حلال جائز تاں ہوندے نے پاک تاں ہوندے نے جدوں رب دے نام تے 10واں من دے تے. خیر فرمایا ہن اگوں موضوع شروع ہو رہا ہے والذین هم لفروجہم حافظون. اور او لوگ کامیاب نے جڑے آدیاں شرمگاہاں بچاؤندے آدیاں شرمگاہاں بچاندے نے. توجہ ہن موضوع شروع کرن لگیا پچھلیاں گلاں تواڈے واسطے ایویں سمجھو جویں جھونگا سی ہن موضوع والیاں گلاں سناونیاں نے. ادھر رب سونا فرماوندا ہے او آدیاں شرمگاہاں بچاؤندے نے. او یار رب سونیا سانو بنایا ہے تو تینوں پتا ہے ساری شرمگاہ کیویں بچے گی. ایسا تو تیرے دین تو بغیر جاہل مطلق ہے تیری تعلیمات تو بغیر جاہل مطلق ہے. تو دس اے بچی کی توجہ نہیں کہ کوئی نہ ادھر ذوق نال سنتے رہو انشاءاللہ العزیز. جناب نو چسکا نہ آوے تو میری تقریر مینوں واپس کر دیا جائے. ہن توجہ رب تعالی نے آدھے قرآن دے وچ جڑا میرے سامنے موجود پیا ان دے وچ مسلمان دی شرمگاہ عورت ہوے یا مرد ہوے او دی شرمگاہ بچاون دے طریقے اصول تے قانون وضع فرمائے نے. سب تو پہلو ہن میں جناب نو پہلا طریقہ سنانا تے او بھی قرآن پاک دے وچوں کڈ کے سنانا. اونچی طرح ذوق نال بولو سبحان اللہ. رب تعالی جل مجدہ الکریم مولا نے ارشاد فرمایا اے میرے سامنے سورہ نور آیت نمبر 30 مکی تے 31 شروع پئی ہوندی. فرمایا وقل للمؤمنات يغضضن من ابصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن أو آبائهن أو آباء بعولتهن أو أبنائهن أو أبناء بعولتهن أو أخوانهن أو بني أخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن بالتابعين غير أولي الإربات من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضربن بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون. رب تعالی جل مجدہ الکریم نے عورتوں واسطے حکم فرمایا عورتوں واسطے سونے نبی پاک سرکار نے فرمایا سونیا ادھر ویکھ اس آیت تو پہلو آیت نمبر 30 دے آخر وچ پہلو مرداں نوں حکم فرمایا ہے وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَيْرٌ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. فرمایا ہے پاک محبوب مومن مرداں نوں فرما دو آدیاں نگاہاں لکا کے رکھ
جھکا کے رکھن آدیاں نگاہاں جھکا کے رکھن لکا دا لفظ غلط بولے جھکا کے رکھن نگاہاں نیواں کر کے رکھن جھکا کے رکھن وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ آدیاں شرمگاہاں بچا کے رکھن ذالک ازکا لہم ان اللہ خبیر بما یصنعون فرمایا اے انہاں لوکاں واسطے بڑا پاکیزہ کام ہے بے شک اللہ تبارک و تعالی سارے کماں تو خوب خبردار ہے سارے تو جاندا ہے خبر رکھن والا ہے سارے کماں نو جاندا ہے رب سونا توجہ پہلو مرداں نو حکم فرمایا ہے آیت نمبر 30 سورہ نور تے 31 وچ عورتاں نو فرمایا ہے ایمان نال دسیا جی بڈیاں نو پیچھے کیوں آکھیا تے بندیاں نو پہلو کیوں آکھیا بندیاں نو پہلو کیوں آکھیا اس واسطے الرجال قوامون علی النساء بندے عورتوں تے حاکم نے تکڑے نے عورتاں کمزور نے متا بھیڑیے بڑھ کے عزتاں لٹنیاں شروع کر دے رب پہلو مرداں نوں رسا پایا ہے پچھوں بیویاں نوں حکم فرمایا کیونکہ مرد غیرت والا ہوے عورت آپ ہی غیرت والی تے جے مرد بے غیرت ہو تے عورت بڑھاپے ہی فرمایا نگاہ جھکا کے رکھیا جی میرے سامنے تفسیرہ موجود ہیں ابن کثیر بھی پئی تبیان القرآن بھی تفسیر مدری بھی پئی پہلا اصول نگاہ لکا جھکا کے رکھیا جائے نگاہ چوک کے نہ رکھیا جائے کیوں جو جھکیاں ہون گیا آخر لوڑ نال ضرورت دے نال بیبیاں بامرے مجبوری جے گھروں باہر نکلیں کسے تھان تے جے امرے مجبوری نکلیں تے اینا مرداں دیاں نگاہاں جھکیاں ہون جے کدھر اٹھ کے پے بھی جاوے غلطی نال نظر پے جاوے راہ ویکھ دے تے فوراً مرداں نو خیال آوے ساڈے رب نے نگاہ نہیں کرن دا حکم دتا ہے دل وچ ڈر آوے تے جدوں ڈر آوے گا اے آپے نگاہاں تھلے کر لوے گا جڑا نگاہاں تھلے جھکا کے ٹر جاوے اونے کسے دی عزت کے لٹنی میرے نعرے نہ لاؤ اللہ رسول دے نعرے لاؤ بزرگاں دے لاؤ ذوق نال بولو سبحان اللہ توجہ نال ہی رب سونے نے عورتاں نوں حکم فرمایا اے عورتوں خبردار تساں وی نگاہاں جھکا کے رکھیا جے اے نہ ہوے مرد غیرت والے بن جان لیکن تساں اگاں پیچھے ویکھدیاں آدیاں غیرتاں برباد کر لو نا کیونکہ نگاہ دا فتنہ بڑا ظالم ہوتا ہے رب سونے فرمایا ولا تقربوا الزنا انه كان فاحشا زنا دے قریب نہ جاؤ امام ابن کثیر قاضی ثناء اللہ پانی پتی اور علاوہ محدثین دے حوالے نال گل پہ کرنا مفسرین دے حوالے نال گل پہ کرنا آپ فرماؤندے نے زنا دا نیڑا کی ہے قرب کی ہے زنا دا قرب کی ہے زنا دا قرب غیر محرم عورت دا مرد نو ویکھنا تے مرد دا عورت نو ویکھنا یہ زنا دا نیڑا ہے جدوں اکھاں چکھاں پین گیاں بیڑا غرق آپے ہو جانا ہے رب جل مجدول کریم مولا نے تاں کر کے مٹھ بھی بند کر چھڈیا ہے فتنے دا مٹھ بھی بند چھڈیا ہے تاکہ نہ کوئی غیر محرم عورت مرد نو ویکھے نہ کوئی مرد عورت نو ویکھے ہر کوئی آدھے آدھے راہ جاوے آدھے آدھے کم جاوے خبردار ایک دوجے نو ویکھنا نہیں جدوں ویکھو گے نہیں جنہ دی خواہش کیویں ہو توجہ پتہ لگیا رب سونے نے پہلا اصول دسیا ہے بھئی ویکھنا ہی نہیں کسی نو ویکھنا ہے حضرت فضل رضی اللہ تعالی عنہ سرکار
نبی پاک سرکار دے پیچھے حجت الوداع دے موقع تے آپ جڑا نا جی آپ دے کول بیبیاں آ رہی سن مسئلے پوچھن واسطے. ایک بی بی آئی ہے حضرت فضل رضی اللہ تعالی عنہ سرکار دی نگاہ ادھر پئی بی بی بابا کو خوبصورت سی. ادھر جدوں نظر پئی نبی پاک سرکار نے توجہ فرمائی. آپ نے انج چہرہ مبارک پکڑیا تے فرمایا این موڑ کے فرمایا غیر محرم عورت نو نہیں ویکھی دا. حرام ہے ساڈی شریعت وچ. کتنی اچھے دلیلاں دیواں حدیث دی کتاباں کھولو تیرا وقت مک جاوے لیکن میرے موضوع کا ایک باب بھی پورا نہ ہوئے. توجہ مولا علی پاک سرکار بخاری مسلم کی روایت نبی پاک سرکار فرمایا اے علی پہلی نظر بندے واسطے معاف ہے. پہلی نظر بندے واسطے معاف ہے تے دوسری نظر جرم بندی ہے. تے نبی پاک سرکار نے دوسری کتاب حدیث دی بلکہ تفسیر در منصور جڑی حدیث لکھی ہے وہ امام جلال الدین سیوطی رحمہ اللہ تعالی علیہ نے توجہ آپ سرکار فرماتے نے فرمایا تیسری نظر نری ہلاکت. تیسری نظر کی ہے بولیا جی. پہلی نظر معاف تے دوسری جرم تے تیسری توجہ. ہن ایک نکی جی گل سناواں بھی نظر ہلاکت کیویں بن جاندی. اونچی بولو سبحان اللہ. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور ہے. آپ دے دور مبارک اندر اذان ہو رہی ہے. اچھا خیر توجہ لڑا سبحان اللہ. فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دور ہے. والمن خاف مقام ربی جنتان آیت دی تفسیر دے تھلے اس دی تفسیر دے اندر کئی مفسرین کرام جنہاں دے حوالے میں نہ گندا تھک جاؤں. یہ روایت جنہاں بیان کیتی ہے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار لجپال آپ دا دور خلافت سی. ایک نوجوان مسجد وچ نماز پڑھن آوندا سی. بیبییاں نوں عمر پاک نے روک دتا سی بیبییاں مسجد تے نہیں آਉਣ. بیبییاں گھرے رہندیاں سن. ایک دیار ایک بی بی کسے کام دی غرض نال اپنے دروازے وچ کھڑی ہے. کولوں دی او سونا نوجوان لگیا ہے. جدوں نظر پئی ہے بی بی ویکھیا نظر دا اثر ہویا من وچ کچھ نہ کچھ محسوس کرنے لگ گئی. جدوں اگلی نماز یا اگلے دیار روز گزر دے راہ ہوا پیندا نماز پڑھن واسطے اوندے نے. بی بی دی عادت بن گئی او پہلی نظر ہی اثر کر گئی سی. حالانکہ او معاف سی اے دے باوجود او اثر کر گئی. بی بی نے پھر ویکھیا حتیٰ کہ ایک دن مرد نوجوان مسلمان عشاء دی نماز پڑھ کے واپس جا رہا ہے. بی بی او دا انتظار کردی کھڑی ہے. جدوں بی بی نظر ماری ہے پیچھوں آواز دیتی مرد گزرن لگیا. آواز دیتی ہے بی بی کہن لگی رب دے بندیا ایک منٹ میری گل سن. مرد سمجھا بھی خبریں کسی بی بی نو میرے نال کم ہے کوئی ہو سکتا ہے دی ضرورت ہوے میں دی خدمت کراں کوئی کم آ جاواں. مرد پیچھے مڑیا اونے گل سنی اگوں ویکھیا نوجوان عورت خوبصورت ہے. او بی بی نے اس نوجوان مرد نو دعوت دتی گناہ دی دعوت دتی زنا دی دعوت دتی. آخر بندہ نفسانی ہوتا ہے. بندہ آنکھیں لگ گئی ایک قدم چکیا ہے. ایک قدم چک کے جدوں اگے دھریا ہے نال ہی رب دا خوف دل تے تاری ہو غش کھادا ہے ڈگا ہے روح پرواز کر گئی. غیرت والے دی گل پہ سنونا غیرت والے دی گل پہ سنونا. مرد جناب علی ڈگیا بے ہوش ہویا مر گیا. عورت دیکھا فوراً نس گئی دوڑ گئی تاکہ میرے اتنے کوئی تہمت نہ لگے میں بدنام نہ ہوں. غیرت والیاں بیویاں دی بدنامی تو بھی ڈردیاں نے. بھاوے نگاہ دا کم بھی کھایا ضرور سی لیکن توجہ بی بی لوگ گئی. پیو ویکھیا لے میرا پتر نماز پڑھ کے نہیں آیا
کافی دیر ہو گئی، پیو اٹھیا ٹریا رات آیا، ویکھیا گلی دے وچ منڈا فوت ہویا پیا، چکیا گھر لے گیا ہے، گھر لے جا کے نوایا دعایا، جنازہ پڑھایا، دفن کر دیتا ہے، بچہ دفن ہو گیا۔ عمر پاک سرکار دنوں سویر اگلے دن آپ سرکار نظر ماری، فرمایا یار ایک نوجوان ہوندا سی نماز پڑھ، ادھر ویکھ سجنا امام جدوں ویکھے کسے نمازی نو نوجوان نو، جوان بھی سونا ہوے تے مڑ رب دی عبادت بھی سونی کردا ہوے، جے امام حلال دا ہوے تے ضرور اودے نال پیار کرے گا۔ توجہ ہن جناب علی کی بنے؟ فاروق اعظم پوچھیا، اگوں جواب دیون والی عوام صحابہ انہاں نے دسیا یار عمر پاک رات او بندہ فلانی گلی دے وچ فوت ہویا پیا سی، پیو چکیا تھا، جنازہ پڑھ کے دفن کر دیتا۔ آپ سرکار نے تلاش شروع کر دیتی، متا اس نبی دے غلام نو کسے قتل کیتا ہوئے، کسے گھوٹو دیتا ہوئے اللہ یاد باللہ، یا کسے قتل کیتا ہوئے، سبب ملے وجہ ملے، اے دے فوت عمر دی وجہ کی ہے؟ عمر پاک جدوں پوچھنا شروع کیتا ہے، بی بی ڈری، ڈر آیا، پتہ ہے کانے نوں کان کھڑکدا ہے، بی بی ڈر گئی، او کہن لگی ہن عمر نو پتہ لگ جانا ہے، تے جدوں عمر نو آپے پتہ لگ گیا پتہ او دے قصاص وچ مینوں قتل نہ کر دے، لہذا بی بی ڈردیاں عمر پاک کولے گئی، جا کے ہاتھ بن کے عرض کر دیے لاجپالا اوے سونیا میری عزت رکھ لے، میں ایک نگاہ جو ویکھیا سی، نگاہ دا ایڈا شیطانی فتنہ سی، میں اودے تے فریفتہ ہو گئی، اونوں دعوت دتی، جدوں دعوت دتی اونے قدم چکیا، خوف خدا نال غش کھاتا ٹکیا ہے، جان دے گیا ہے، میں ابھی عزت لکا کے گھر وڑ گئی ساں، مینوں معافی دے دے، میں کوئی گناہ نہیں کیتا، صرف گناہ دا ارادہ کیتا ہے۔ فاروق اعظم رضی اللہ تعالی عنہ لاجپال آپ نے گل سنی، صحابہ نو فرمایا چلو یارو مینوں اودی قبر تے لے چلو، مینوں قبر تے لے چلو۔ قبر تے عمر پاک گئے، جا کے سد ماریا، قبر تے کھڑو کے قبر والے مردے نو سد ماریا ہے، پوچھا اور رب دے خوف نال مرن والیا کیا رب تیرے نال وعدہ وفا کیتا ہے؟ وعدہ کیڑا سی؟ رب سونے وعدہ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جڑا رب دے خوف نال مردا ہے انہوں دو جنتاں ملدیاں نے۔ عمر پاک نے قبر تے آواز دیتی، اے مرن والیا مینوں دس تے صحیح رب تیرے نال وعدہ پورا کیتا ہے کہ نہیں؟ خبر دے وچوں بول کے جوان کہندا ہے رب مینوں دو جنتاں دے کے ادا وعدہ پورا۔ یارا حسن دیکھے اوے تو رون لیوئی، حسن دیکھے اوے تو رون لیوئی، تینوں دتا کس دلاسا عمر بندے دی اوے ایویں گزری گزری اوے عمر بندے دی ایویں گزری جویں پانی وچ پتاسا، ساری سامی تینوں سٹ کٹے جتھے پرت نہ سکسے پاسا، مالک
بہو رتی گھٹنا مسا دو گلاں دی تصدیق ہو گئی. توجہ پہلی گل جو بی بی جیڑی گل سنائی سی قبر وچوں مردے نے جواب دے دتا ہے او بی بی دا دامن پاک کسے سزا دی حقدار نہیں. تے دوسری گل رب جڑا وعدہ کیتا ہے انہیں سچا فرمایا. تصدیق ہو گئی بندہ واقعی خوف خدا نال مریا ہے. توجہ نتیجہ کڈا اس گل دا. نبی پاک سرکار فرمایا خیر القرون قرنی ثم یلونہم. فرمایا سارے زمانے وچوں میرا زمانہ سب تو اعلی ہے تے میرے زمانے تو بعد میرے صحابہ دا زمانہ پھر تابعین دا پھر تبع تابعین دا. اے زمانے چنگے نے تے میں گل پہ سناؤنا نبی پاک دے زمانے تو بعد صحابہ دے زمانے صحابہ دا زمانہ ہوے تے آخر اے نوجوان مرد تے عورت اے بھی تے صحابہ دی اولاد ہی ہونے تابعین نے چنگے زمانے دے لوگ نے. لیکن نگاہ دا فتنہ جو پھیلیا ہے نبی دے صحابہ دی اولاد بگڑ گئی بی بی بگڑ گئی دل وچ فرنا بہ گیا. محفوظ رب رکھیا کیونکہ وہ حفاظت کرن والا ہے. توجہ ادھر ویکھو سجنا اتوں بندے دے دل وچ کی خوف خدا سی. اے دے باوجود آخر بی بی ڈرن والی سی. اے دے باوجود چنگے زمانے وچ ایڈا فتنہ پھیلیا ہے. صرف نظر دے نال ایمانداری دے نال دس او جتھے اج اساں دی اکھاں نال ویکھدے پئے کئی پیراں دے مولویاں نوں جنہاں کول کتی کھوکھوئی نہیں بچدی مسلمان نوں تذکرہ آدیاں نگاہاں نال نظر مار کے آدے مول معاشرے وچ ویکھ ایڈی بے غیرت قوم ہو گئی. بکریاں نال دینا کھوتیاں نال دینا کتیاں نال دینا کیا کردے نے ایمانداری دے نال دسیا مسلمان دی دین جاہل کٹیا کو بحث کرنا شروع ہویا. نہیں کری آدے کرتی رہے کوڑ مار گیا میں کل عالما نبی دی شریعت تے چلنا کدے گھاٹا نہیں ملدا کدے گھاٹا پڑے تے سمجھی شریعت منچرا باد ایک مدرسے وچ چل میرے نال تاریخ دیاں گواہیاں تینوں دیواں اخباراں وکھاواں 18 لڑکیاں مدرسے عورتاں دے وچوں زنا دے نال حاملہ سن. او دے اوتے حکومت نے پابندی لا دتی بین لا دتی. اج کئی سالاں تو بعد اوہ ملا ہٹ کے دوبارہ محترم بنیا ہے. اوویں ہی رناں پڑیاں پیاں نے. اوے قوم دی غیرت کتھوں مر گئی. سارے علاقے والے نوں جڑی گل دا پتہ ہوے پھر ادی عزت دا جے قدر نہ جانے تے قسم خدا دی پھر انہاں دی لٹی جی جاندی ہے. آخر رب دی ہاتھ بن کے میں گزارش کرنا یار اساں جو روکنے ہیں بھی مسلمان آدیاں دیاں سکولاں وچ مدرسیاں وچ کدھرے بھی پیراں دے آستانیاں تے اگاں پیچھے نہ چھڈن صرف گھریں رکھن. ایمان نال میں ایک سوال کرنا ہے ایمان نال دسیا جے مسلماناں دیاں دیاں آدے گھریں بہ جان گیاں اساں جڑے چشتی دے جوڑے چکن والے فقیراں دے اساں تانوں روک دے پئے. ایمان نال دسیا جے سانوں روکن والیاں نوں تہاڈی بچی دے گھریں بہن نال کوئی فائدہ ہونا نہیں یار بھئی کوئی فائدہ سانوں تہاڈی بچی تہاڈی عزت گھریں محفوظ ہو ساڈا ذاتی فائدہ کیا دسو کوئی فائدہ ذاتی نہیں. اچھا اللہ نہ کرے ہزار وار میری توبہ رب سونا ہزار وار دی رحمت دی پناہ بخشے مسلمان دی عزت بچاوے
جے کسی مسلمان دی عزت لٹیج گئی ایمانداری نال دسیا ہے سانو ظاہری گھاٹا کی سانو کی جیڑا آخدا ہے مدرسے گلو انہوں تے پتہ ہے میں پھائی لا کے بیٹھا جے نہ آئی تے میرا نفس تے شیطان راضی نہیں ہونا انہوں تے فائدہ ہے او دے نفس دا بدبخت دے نفس دا فائدہ ہے بھئی آوے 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 لیکن ایمان نال دا سانو کی فائدہ تے نہیں روکے گا صرف ایک کو فائدہ ہے صرف ایک کو فائدہ ہے اساں آدھا فرض پورا کران گے رب سونا ساڈے تے راضی ہوگا بس سیانے کہندے نے ادھر ویکھ دوجا فائدہ بھی چلو دس دین سیانے کہندے نے بندہ پرائی عزت بچاوے تے اللہ اون دی عزت بچاوے اے اللہ دے بندیا اساں پرائیاں عزتاں نو خدا دی قسم رکھ دے تے بچا کے پھرنے ہاں رب سونا آدے پاک حبیب دے جوڑیاں دا صدقہ تے دین دا صدقہ ساڈیاں عزتاں نو ہی محفوظ فرماوے گا اس چگڑ جہان دے کو میں پوچھنا او چگڑا جے عزت لٹی گئی تے تیری جے بچے گی تے تیری نہ تیری لٹی من نال سانو فائدہ نہ تیری جناب بچن نال سانو فائدہ تیرے رک جاون نال جے فائدہ ہونا ہے تے صرف انہاں اللہ رسول دی بارگاہ وچ اجر مل جانا ہے تے ادھر ویکھ اساں اس اجر پیچھے رونے ہاں تے مولوی جڑا مدرسے کھول کے بیٹھا ہے او لعنتی تیری عزت لٹن دے چکر وچ ہے افسوس والی گل ہے جڑا عزت دا دشمن ہے اونوں سجن بڑائی کھوتا ہے جڑا عزت دا سجن ہے اونوں دشمن ساڈے امام اہل سنت فرما گئے سونا جنگل اوے رات دیری چھائی بدلی کالی ہے سونے والوں اوے جاگتے رہیو سونے والوں جاگتے رہیو اوے چوروں کی رکھوالی ہے سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی آنکھ سے کاجل صاف چرا لے یارو چور بلا کے ہیں تیری گٹھڑی تاکی ہے تیری گٹھڑی تاکی ہے اور تو نے نیند نکالی سونے والوں جاگتے رہیو چوروں کی رکھوالی چوراں کو عزت بچا لے ایمان بچا لے دین بچا لے دنیا بچا لے چلیا جے تو ساڈے آکھے نہیں لگے گا ساڈا کی جانا ہے اساں تے حق پورا کر دیاں گے لیکن کل قیامت والے دن بلکہ دنیا اوتے جے عزت لٹی گئی ذلیل تو ہوے گا تے کل قیامت والے دن محمد پاک جدوں کہ بیان فرمایا رب سونے نے عذاب دینا ہے تینوں دے گا سانوں ایک اکھ دا فتنہ رب سونے نے دوسرا قاعدہ بنایا دوسرا قانون دسیا سناواں قرآن ذوق نال بولو ذرا سبحان اللہ ادھر ویکھو سونیا رب تعالی جل مجلول کریم مولا دا پاک کلام 22واں پارہ اونچی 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 رب تعالی جل مجلول کریم مولا فرماوندا
یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذلک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. جے نگاہ اٹھ بھی جاوے وہ اتفاقی پہلی تے رب سونے نے اگوں فرمایا ہے سورۃ الاحزاب آیت نمبر 59 ترجمہ چاہو اعلی حضرت امام اہل سنت دا تے پڑھ کے اونوں ویکھو. جے میری گل ہوے جھوٹی تے میں آکھیا میں خون معاف کراں گا تے جے بھراوا گل بھی ہوے سچی تے نری دھار جس دور کرنا ہوے مکالا مرنا ہوے شاجی کی تکلیف ہے مڑی رکھے. رب سونے فرمایا اے نبی غیب دی خبراں دین والے قل لازواجک فرما دے آدیاں بیویاں نوں و بناتک آدیاں بیٹیاں نوں و نساء المؤمنین مومناں دیاں بیبییاں نوں مومناں دیاں عورتاں نوں یدنین علیہن من جلابیبہن آدیاں چادراں دا حصہ چہرے تے پا کے رکھن آدھا چہرہ لکا کے رکھن زیادہ چہرہ لکا کے رکھن گیا ذالک ادنی ان یعرفن فلا یؤذین. یہ گل بڑی نیڑے ہے سیاںیاں جاون تے جدوں سیاںیاں جاون گیاں اس ویلے اے تکلیف نہیں دتیاں جاون گیاں یعنی انہاں نوں کوئی تکلیف نہیں دے گا. ادھر تفسیر ابن کثیر تفسیر مظہری اے تھلے پیاں نے دو میں انہاں دے حوالے نال تبیان القرآن تیسری انہاں ترواں دے حوالے نال میں جڑی گل پہ کرنا خدا دی قسم ہے کوئی بندہ میں جھوٹا ثابت کر دے دکھاوے تے میں پوچھا ویکھاں کیڑا آکھدا ہے نبی سونے دا اے اوتے نازل ہون والا قرآن تے دے پیچھے جڑی اس دی شان نزول آیت ہے او جھوٹی. ہن کی بنیا ایدے میں قبلہ انشاءاللہ کبھی نہیں چھڈاں گا. ایتھے جڑے بیٹھے نے نہیں چھوڑے انشاءاللہ کوئی نہیں بولے گا. توجہ ہن بنیا کہ یہ آیت نازل کیوں ہوئی شان نزول کی یہودی سن اس وقت مدینہ شریف وچ رہندے سن. تیسری سنہ ہجری وچ آیت نازل ہوئی. کتنی وچ؟ تیسری سنہ ہجری وچ. یہودی بھی رہندے سن وچ مدینے دے معاہدے ہوئے سن. یہودیاں دے فساق فجار تے بے غیرت مرد جدوں عورتاں مسلماناں دیاں کوئی لونڈیاں کوئی آزاد عورتاں جس نے نکلدیاں سن باہر شام نو ہنیرے پے اے جویں اپنے گھراں چ لیٹرین نہ ہوے تے آدی حاجت پوری کرن واسطے بیبییاں باہر چلیاں جاندیاں نے ہنیرے وچ سویرے منہ ہنیرے گئیاں بھئی تاکہ ویکھے بھی کوئی نہ تے آدی حاجت پوری کریں. انج بیبییاں سویرے یا شام نو جاندیاں سن. اکثر شام نو او یہودی فساق فجار لعنتی ٹولا او کی کردے سن کہ لونڈیاں جیڑیاں ہوندیاں سن نا لونڈیاں انہاں نوں چھیڑ خانیاں کردے سن. لونڈیاں نوں او چھیڑ خانیاں کردے سن. ایک دن کسے مسلماناں دی آزاد بیبی نوں او چھیڑ خانی کر بیٹھا ہنیرا سی بندہ دسیا پیا نا بی بی واپس گئی غیرت والی سی. کئی تساں ویکھو گے بابا فرید دربار تے پھردیاں ہوئیاں انج دی جنہاں نوں موڈے مجڑ تے کچھ نہیں کہندی پتہ نہیں کی لوکی کہہ کے ٹر جاندے لیکن وہ کچھ نہیں کہندی. میں انہاں دی گل نہیں کردا میں تے صرف غیرت والیاں دی گل کرنا وا. مومنہ عورتاں غیرت والیاں سن. جا دے شوہر کے چیکی اج مینوں کسے تنگ کیتا ہن بندہ نہیں لبیا لیکن شاہی غصے چڑھ کے او سکیا جڑا مینوں ہن شام دے پیچھے نہیں گیا فلانے ٹائم بڑھ لیا گا. نبی پاک سرکار صلی اللہ علیہ وسلم نو خبر پہنچی. سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم تے رب تعالی جل مجدہ الکریم مولا نے قرآن نازل فرمایا
فرمایا علیہ السلام دا دور پہلا ہے، ابتدائی دور ہے، طاقت اکٹھی نہیں ہوئی، اس واسطے انج کر وہ رسولا انہاں یہودیاں دے نال حل لڑنا ٹھیک نہیں، ساڈیاں حکمتاں دے تقاضے نے، لہذا انج کر آدیاں بیبییاں نوں کہ آزاد بیبییاں پردے پا لین تاکہ انہاں دا اگلے نوں بھی تے ہر کسے نوں پتہ لگ جاوے اے مسلماناں دی آزاد بیبی ہے، کوئی چھیڑے گا نہیں تے جڑا چھیڑے گا مڑ نوں وڈیا جائے۔ پتا جو نہیں لگیا بھی کون وٹ گیا، تمہیں تو پتا نہیں لگیا، تے شریعت ظاہر دیندی ہے، گواہ منگدی، لہذا ہن انج دا کم سونیا انہاں نوں پردے پوا۔ دعا اصول کیڑا؟ پردہ پاون والا، بولو تے صحیح، او عزت بچاون دا پہلا اصول نگاہاں جھکاون، مرد بھی تے عورتاں بھی۔ لیکن جدو پردے دی واری آئی ہے تے رب سونے نے عورتاں نوں دتا ہے مرداں نوں، کیونکہ باہر جاتے محنت مزدوری کماونا، دفتراں وچ کام کرنا، اے مرداں دا کام ہے، رب رناں نوں دتا ہی۔ تے او بندہ کیڈا دلیل ہے جڑا رب دے آکھے نہ لگے تے انگریز دے آکھے لگ کے چوری کھڑا ہو۔ اے فتنہ ہن تساں اندازہ کرو، حضور دیاں صحابہ لونڈیاں ہون یا اولاد ہون، مسلمان دی عورت صحابہ رسول دیاں تے خیر القرون کرنی بھی ہے، زمانہ سارے تو سونا ہے تے ایمانداری نال دسی اوتھے پردے تو بغیر عزت بچدی معلوم نہیں ہوئی۔ رب سونے نے فرمایا ہوئے ساڈا قانون ہے تے عمل کرو، پردہ پا لین، بیبییاں پردہ پا لین۔ ہن جدوں پردہ پاون گیا فلا یغزین، انہاں نوں تکلیف نہیں دتی جاوے گی۔ ادھر ویکھ او دور تے او دور سی، وعدہ لا شریک دی قسم ہے، اس 14ویں 15ویں صدی دے وچ بھی اگر کوئی بی بی برقع پا کے صحیح پردہ کر کے ٹوپی والا برقع پا کے جا رہی ہوے، کسے بے غیرت بندے دی ضرورت نہیں پیندی ہو کسے مسلمان دی عزت نوں ویکھ جاوے۔ جے کوئی تاڑے گا ویکھے گا تے اونوں جڑے فیشن کالے کالے اکھ مار پاون دیاں یا ایویں پھردیاں ہون، رب دا کلام ویکھ کے دا سچا 1500 سال بعد بھی جڑی برقع پا کے جاوے، پردہ کر کے جاوے، رب سونا اونوں کسے دے یعنی تکلیف دیون دیندا ہی نہیں۔ تے بی بی مسلماناں دی غیرت والی اوہ ہوندی ہے جنوں جے کوئی چھیڑے تے اونوں تکلیف ہوے۔ دعا اصول دسیا رب دے قرآن وچ، عزت بچاؤ، پردہ پا لو۔ سونے اور پردہ پا لے، فرمایا پردہ تے پا لے، لیکن خبردار بلا ضرورت آدھے گھروں نکلنا بھی نہیں۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ خبردار بیویاں دے گھرے بیٹھے رہو، باہر نہیں نکلنا، باہر نہیں نکلنا۔ ادھر ویکھ 22واں پارہ سورۃ الاحزاب دی آیت نمبر 31 شروع ہو رہی ہوں، میں جتھوں پڑھن لگیا اگلی جڑی پڑھی سی وہ 32 ہو گئی، 33 شروع ہوئی ہے۔ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ تو توجہ، میں 31 تو شروع کرن لگیا۔ رب دے کلام دا پورا معنی سمجھ تینوں پتہ لگے رب سونا تیریاں میریاں عزتاں دا رکھا کھڑے وے، حفاظت میں کرنا چاہتا ہے، لیکن آپا بھولے جڑا رب دے آکھے نہ لگے آدھے آپے ہی پیراں تے کواریاں مارن والے۔ فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء إن اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولی۔ رب سونا فرما رہا ہے آیت نمبر 31 شروع ہوئی، فرمایا اے نبی دیاں بیبیاں، نبی دیاں گھر والیاں، تساں عام عورتاں دے نال دیاں نہیں، توجہ میرے لے، عام عورتاں دے نال دیاں نہیں۔ خبردار جدوں کوئی پردے دے پچھوں آن کے کسے وجہ نال تانوں جواب دینا پوے کسے گل دا، مجبوری نال باہروں کوئی بندہ سد مارے
تانوں جواب دینا پوے تے فرمایا پھر اونوں ڈلے لہجے نال پاجی اوندے نے آ جاندے بیٹھ جاؤ چاہ دیا نہ فرمایا یہ کم حرام ہے فلا تخضعن بالقول فرمایا نرمی نال گل نہیں کرنی سختی نال کرنی اگلا بندہ آواز سنے تے اونجے ہی ڈر جاوے بی بی تے اونجے ہی سر پاڑو اگوں اگلی آیت فرمایا وقرن فی بیوتکن تے گھریں بیٹھیاں رہو ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی باہر نہ نکلیا جائے خبردار باہر نہ نکلیا جائے توجہ تمام مفسرین کرام اس گل تے اتفاق ہے کہ تے نبی دی گھر والیاں جو مخاطب کیتا ہے تے نال نبی دی امت بھی دے وچ شریک ہے نبی پاک سرکار دی امت بھی گھرے ہی بیٹھ جاوے امت دیاں ساری عورتاں گھرے بیٹھ جان صرف بیبییاں واسطے حکم نہیں بلکہ ہر مسلمان عورت واسطے حکم ہی ہے گھرے بیٹھ گھرے بیٹھ جاوے تے نرمی نال گل نہیں کرنی سختی نال گل کرنی ہے توجہ جے کوئی شاید مارے گھرے مار بندہ نہ بیٹھا ہوئے بولنا بامرے مجبوری پہ جاوے تے سختی نال انج بول بھی اگلا بندہ او تما نہ کرے ہرس نہ کرے او دے دو اکھ بی بی سختی بڑی ہے ایویں جان کے ہی پساونی لہذا او نفرت کردا ہویا ٹر جاوے کیوں جو اونوں آدی بی بی دے کولوں میٹھے میٹھے بول ملن گے تابے داری ملے گی پرائی بی بی کولوں جدوں جھڑکاں پینی ہو سکدا چل آدی دے کول ہی چلیے بھلیا لوکا کیڑی لوڑ ہے پرائیاں جھڑکاں جا کے کھائیے توجہ نہیں فرمائی رب سونا ایڈا کریم توجہ کوئی گل نہیں اگوں ایک گل آندی پئی سارے بولن گے انشاءاللہ اونچی آکھو ادھر ویکھو سجنا رب تعالی جل مجدہ کریم مولا فرمایا گھرے بیٹھے رہے تے تمام مفسرین کرام دا اتفاق اس گل دے اوتے اے مسلماناں دی عورتاں واسطے بھی حکم نال ہی آیا لہذا مسلماناں دی عورتاں گھرے نہیں بیٹھ فلا تخضعن بالقول تے نرمی نال جواب نہیں دیون سخت بول کیونکہ مد کوئی آواز سن کے تے او دا دماغ خراب ہوے لہذا تساں ایڈیاں کوڑیاں بولو بھی او دا دماغ ٹھکانے لگ جائے تے بیٹھیاں گھرے رہو او مسلمان دی بی بی دے گھروں نکلے دی گھروں نکلے دی باویں جدھر جاوے گھروں نکلے گی تے ضرور فتنہ بن جائے ایک میٹھے میٹھے دی لکھی ہوئی کتاب دے وچ ایک گل سناون لگا اونچی آکھو سبحان اللہ ادھر ویکھو سجنا قحط سالی پہ گئی قحط سالی دے دور وچ ایک بی بی ہے او دے بچے نے قحط سالی دی وجہ تو بھوک پہ گئی بچے بھوکے بن بناون لگ پے روون لگ پے اما نو کہندے نے اما روٹی لیا بھوک مر گئے بی بی ٹری آنڈ گوانڈ پوچھیا دسیا منگیا پھریا چل کسے بان نہیں روٹی لب جاوے لیکن روٹی نہیں ملی وڈے وڈے امیراں دے خزانے ویلے ہو گئے سن روٹی نہیں ملی ہٹا کے چلدے او بی بی ایک دیمیدار کول گئی ہے دروازے تے دستک دے کے صدا دتی ہے میرے بچے بھوکے پیاسے روندے پے روٹی دے دے وہ اگوں کوئی عیاش بندہ بیٹھا سی او سد مار کے کہن لگیا اوے بی بی جے روٹی لینی پہلو میری خواہش پوری کر روٹی لینی میری خواہش پوری کر یہ پرانے زمانے کی وڈکیاں دی گل پہ سنو اس دور کا مقابلہ بعد وچ دساں گا توجہ او بی بی جدوں اینی گل سنی ہے غیرت نال پانی پانی ہو گئی روندی روندی او واپس ٹر پئی کہن لگی کی کراں ایک پاسوں بچے مردے نے دوجے پاسوں عزت مردی روندی روندی بی بی واپس آ گئی
جدوں گھر پہنچی بچوں دی حالت غیر ہو گئی، جڑے نکیرلے بال سن انہاں دی جدوں ایسے مشکل حالات ویکھے کمزوری نال جویں بندہ بے ہوش تے بے جان ہوا پیا ہوندا وے، بی بی سوچن بیٹھ گئی آخر ماں سی تے ماں دا جگرا بڑا نرم ہوندا ہے، یہ اولاد ہی ایڈی ظالم ہوندی ہے جدوں جوان ہو جاوے او ماں پیو نوں دھکے مار کے بوئے کٹ دیندے نے، انہاں دے پیچھے ٹردے نے، لیکن خدا دی قسم ہے جڑی ماں ہوندی اودی ممتا اے برداشت بھی نہیں کردی۔ سردیاں دی رات وچ میرا پتر بول کر کے تے گلی تھان تے سوے تے میں سکی تھان تے پئی رواں، ماں برداشت نہیں کردی، خود گلی تے ہوندی ہے بچے نوں سکی ماواں دے دل نرم گلابو ماواں دے دل نرم گلابو کدے نہ کرن جدائی، اوے پتراں دے ہر عیب لکاون تے کدے نہ کرن برائی۔ ادھر ویکھو سجنا، ماں ویکھیا پتر بالاں نوں ویکھیا، آخر ممتا سی، ممتا دے ہتھوں ہار گئی، ٹری ہے، جاؤ سے امیر دا دروازہ کھڑکایا، کہن لگیا کون ہے؟ اگوں جواب دیتا جنوں شرط رکھی سی، وہ بی بی آئی ہے، اس نے دروازہ کھولیا، کھول کے آدھے کمرے دے وچ ٹر گیا، کہن لگا حویلی دے سارے دروازے بند کر دے، بی بی ٹر پئی، حویلی دے دروازے بند کر کے واپس آئیے، خوف خدا نال کپ کپی تاری ہو گئی، کمڑی چھٹ پئی، کمڑی چھٹ پئی، بندہ پوچھدا ہے تینوں کی بنیا ہے؟ آپ ہی تے آئی ہے، آپ ہی آئی ہے، ہن کیوں کمبی جا رہی؟ اگوں بی بی جواب دیندی ہے، بی بی جواب دیندی ہے مینوں رب دا خوف ہوندا پیا ہے، مینوں ڈر پیا لگدا، توجہ نہ کہندی ڈر پیا لگدا، ڈر پیا لگدا ہے۔ او کہنے لگیا کیا سارے دروازے بند نہیں کر دیتے نہیں؟ آکھیا حویلی دے سارے دروازے تے بند کر دیتے نے، پر ایک دروازہ میں بند نہیں کر سکی۔ او کہنے لگیا کیڑا دروازہ سی جڑا تیتھوں بند نہیں ہویا میں کر دینا؟ او کہنے لگی جھلیا او دروازہ کوئی بند نہیں کر سکدا۔ او کہنے لگیا کیڑا دروازہ ہے؟ فرمایا تیرے میرے رب دے درمیان جڑا دروازہ ہے اونوں کوئی بند نہیں کر سکدا۔ بندے سنیے گل سنیے، غش کھاتا ڈگا بے ہوش ہو، رب دا خوف تاری ہویا، بے ہوش ہو گیا، بی بی پانی دے چھٹے مارے، بندہ جا گیا، جدو ہوش آئی ہے ہاتھ بن کے کھڑا ہو گیا، کہنے لگیا بی بی میں قسم چکنا وا مولا شریک دی اج تو بعد تینوں دی سچی بھین سنی تے خبردار جے تینوں کسے شے دی لوڑ پے جاوے تو نہ آویں، تو گھرے بیٹھی رہی، تو گھرے بیٹھی رہی، تو گھرے بیٹھی رہی، صرف کوئی بچہ پھیر دینی، میں ساری زندگی تیرے بچیاں دی بھی نوکری کرتا مراں گا، مینوں معافی دے دے، رب تعالی دی بارگاہ وچوں مینوں پکڑنا ہوے۔ اے سجنا رب دا خوف کرنے والا بندہ وہ عیاش بھی ایڈا خوف کرنے والا سی جنوں رب دا نام لیا ہے وہ ڈرن لگ پیا ہے تے ڈرن لگیا ہے، ڈگیا بے ہوش ہو گیا ہے۔ او دے دور وچ او ڈرن والیاں دے دور وچ خدا دا خوف کرنے والیاں دے دور دے اندر بی بی آدھا کرو کسے حاجت نال دکھ مردیاں باہر نکلی، لیکن اگوں او دی گندی نفسانی نگاہ او دی تلاش وچ سی، بی بی نے مساں عزت بچائی ہے رب دا نام لے کے، وہ چلیا تے چنگا دور سی، ہن او پھیڑا دور ہے، اے دا گندا دور ہے۔
قصور دے اندر پوری دنیا جانتی ہے قصور دے اندر نکی جی بچی 7 سالاں دی آدھے گوانڈ قرآن پڑھن جا رہی سی یا ایمان لوکی بھی کردے نے او سجنا قرآن پڑھن جا رہی سی اس بچی نو رستے دے وچوں پھڑیا بے ایمان پھڑ کے لے گیا 4 دن تک او دے نال دینا کر کے 7 سالہ بچی دے نال اونوں مار سٹیا ہے تے مئی نو کچرے دے ڈبے سٹ دتا ہے جدوں گند دے ڈبے چ پئی ہے تازہ ترین خبر ہے وہ علاقے دا جڑا ڈی پی او بے ایمان سی او دا کرتوت ہے اس لانتی نے چکی بھی آپ آٹے لاش برآمد کرائی بھی آپ سارا کچھ آپ کیتا میں جلا جڑے پولیساں تھانیاں وچ لگ کے مسلماناں دی عزتاں نو برباد کر دیو 7 سالاں دی بچی جڑی کسے کام دی نہیں او جڑی بچی نو جڑا لانتی ککا چھٹ ہن بھیڑیا تے لگ گیا ہے اس بچے نو نہیں چھڑدا ایمان نال دس کسے دی نوجوان بچی جاوے تے کون چھڑدا کارواں جاتا رہا وائے ناکامی متائے کارواں جاتا رہا اور کارواں کے دل سے احساس زیاں جاتا رہا پر سنے گا کون اقبال کو یہ انجمن ہی بدل گئی ہے سنے گا کون اقبال کو یہ انجمن ہی بدل گئی ہے نئے زمانے میں آپ ہم کو پرانی باتیں سنا رہے قوم آخری ہے مولوی یہ تے دکیا نو اسی خیال والے بڑے پرانے خیال آئے اب ویکھو تے صحیح ا پرانیاں گلاں سنا تے کی لینا اے نواں دور ہے ترقی دا دور ہے جے سکول نہیں بھیجاں گے ترقی کیویں ہوے جے مدرسے نہیں بھیجاں گے ترقی کیویں ہوے گی جے شانہ بشانہ نہیں چلے گی ترقی کیویں ہوے گی اوے ظالما اے ترقی لا تے تو کی کرنا ہے تے مسلمان دی تے اجاڑن دی نیت بنتی پئی ایمانداری نال دسو ایمانداری دے نال دسیا جی ہائے دے میں تقریر کیا بورے والے دے اگلے پاسے بورے والے پمپ سا تیل آن تو آیا گرمیاں دی گل ہے وہ تھا پانی پینے واسطے گئے نا تے او 10 روپے دا پلاسٹک والا گلاس اونوں ایڈی لمبی شگڑی ماری پئی او میں پمپ والے رات دا ٹائم سی ویلے سن او میں اونوں سدیا جڑا کھیڑے پے گیا میں آکھیا یار پاوراں دی جی مولوی صاحب خیر او میں آکھیا یار اے گلاس نوں بن کیوں چھڑیا ہاں دا مولوی صاحب تینوں کی دساں یار ایمانداری دی گل ہے اسی بڑے پریشان ہیں روزانہ 10 روپیاں دا گلاس نواں لے تے رکھنے تے لانتی کوئی آوندا ہے پانی پیندا نالے گلاس چوک کے ٹر جاندا جیب وچ پا کے میں سنگلی تاں لا رکھی ہے 10 روپیاں دا گلاس ہے 100 روپیے دی سنگلی لیاندی ہے اینو بن چھڈیا لے ہن کئی دیاں تو اے ٹکیا کھڑا او ایمان نال دسو جیڑی قوم دے وچ ایڈی غلیظ تے گندی قوم بن گئی ہوے 10 روپے دا گلاس شبیل والے پانی تے جتھے مفت پانی ملدا ہے شبیل والے پانی تے 10 روپے دا گلاس جے بچاونا ہوے تے 100 دا سنگل مارنا پوندا ہے افسوس والی گل ہے اوے 10 روپے بچاون دی 10 روپے دا گلاس بچاون دی فکر تے لگ گئی ہے لیکن اس قوم نو آدھی لکھاں کروڑاں ارباں خرباں دی عزت بچاون دی فکر نہیں ایمان نال دسو دا گلاس سستا ہے کہ عزت ہو آپ نے عزت ہی بنائی کھڑوتے ہیں ویسے خدا دی قسم مسلمان دی عزت ایڈی قیمتی ایڈی انمولی
ادھر ویکھ میں ایتھے ہن تینوں دسدا پیا بھی میرے سر نوں بڑی تکلیف ہے، میں بڑا اوکھا بولدا پیا. نبی پاک سرکار دے فرامین سناواں بلکہ سنا ہی دینا. ذوق نال بول ذرا سبحان اللہ. بلکہ پہلو ایسی کتاب دے وچوں ایک دو فرامین جڑے نے وہ جناب نو سنا دینا تے پھر اس تو بعد جڑا نا جی حدیث مبارکہ دی کتاب میں کھولاں گا تے انشاءاللہ العزیز او دے وچوں بھی اس کتاب دا صفحہ نمبر 301 میٹھے میٹھے دی لکھی ہے پردے کی فضیلت اور فرضیت صفحہ 301 دے وچ توجہ نال بول سبحان اللہ. صفحہ نمبر 301 دے اوتے حدیث مبارکہ لکھی ہے. نبی پاک صاحب الاولاد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا عورت واسطے کچھ بول رہا. عن ابن عباس رضی اللہ تعالی عنہما ان نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قال للمرأة ستران القبر والزوج. فرمایا سونے نبی پاک نے بی بی واسطے لکن دے دو ہی مقام نے. لکن واسطے دو ہی مقام نے. پہلا مقام شوہر دا گھر ہے، دوجا مقام قبر. او لکن دے دو ہی مقام نے. تیجی تھان تے عزت بچ نہیں سکتی. شادی ہون تو بعد شادی تو پہلو آدھے پیو دے گھر وچ آدھے بیا دے گھر وچ توجہ تے شادی تو بعد آدھے شوہر دے گھر دے اندر بی بی واسطے دنیا تے لکن دا ایک ہی مقام ہے جڑا شوہر دا گھر ہے. تے سونے پاک رسول نے فرمایا کنزل المال جلد دوسری صفحہ نمبر 171 دے اوتے اینے حدیث مبارکہ نقل کیتی ہے. نبی پاک سرکار نے فرمایا لکن دے دو ہی مقام نے. پہلا شوہر دا گھر تے دوسرا قبر. کی مطلب یا تے بی بی شوہر دے گھر وچ رہے گی تے جدوں ایتھے نکلے گی سیدھی قبر نوں جاوے. اس تو علاوہ دوسری تھان تے بچ نہیں سکتی. کنزل مال دی ایک اور حدیث مبارکہ سنا دینا اونچی بول ذرا سبحان اللہ. عن میمونہ بنت سعد رضی اللہ تعالی عنہا مرفوعا ما بین امرات تخرج فی شہرت من الطیب فینظر الرجال الیہا الا لم تزل فی سخط اللہ حتی ترجع الی بیتہا. سونے نبی پاک سرکار فرمایا حضرت میمونہ بنت سعد رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا نے. سونے نبی فرمایا جیڑی بی بی خوشبو لا کے لوکاں نوں وکھاون واسطے باہر نکلدی ہے اللہ تبارک و تعالی دا غضب گھر وچ داخل ہون تک او دے تے پیندا رہندا. میں تو اس دن بھی 3 گھنٹے یہ نہیں آن گن حدیثاں سنا تے گیا سا. اج بھی سنادا پیا گھر وچ رہن دیاں حدیثاں میں سنادا پیا. مولوی نو آ کوئی باہر کڈن والے نہیں. میں جو اینی دیر کھپیا کھڑا تیرے نال جیڑا نام مراد بےہودہ بندہ تیری عزت دا دشمن بننے واسطے اے گل کردا ہے اس نو آکھ جاہل کٹیا. وہ تے قرآن حدیث سنا دے نا تو بھی قرآن کڈ کے لایا. چلو اللہ دا قرآن تے نہیں ملدا تے انگریز کولوں نواں بنوا کے لایا آدے ابو کولوں. اونوں آکھ بھی کوئی پڑھ کے سناوے. سکولے جایا کرو، مدرسے جایا کرو، دفتر جایا کرو. کوئی قرآن تساں بھی پڑھ کے سناؤ. میں تو سنانا پیا وا کرنا فی دنیا تے کنا گلے بیٹھ گئے. لیکن ہم آہ بھی کرتے ہیں تو ہوتے ہیں بدنام. کوئی کر ڈالے قتل بھی تو چرچا نہیں ہوتا. کوئی ایسا لوکاں دی عزت بچاون واسطے بولیے لوکی ساڈے دشمن ہو جاندے نے، حکومتاں دشمن ہو جاندیاں نے. کیڑا بے وقوف معاشرہ ہے جڑے عزت لٹن واسطے تیار کھڑے نے. ہزاراں عزتاں کے لٹ کھڑے نے. خدا دی قسم انہاں دے اج بھی حامی بندے نے تے جڑا عزت بچاون والا ہوے او دے دشمن بندے نے. ادھر ویکھو سجنا او بے وقوف بندہ ہوندا جڑا عزت دے دشمن دے نال یاری لاوے تے سیاںا اوہ ہوندا جڑا عزت دے سجن نال یاری لاوے.
تا کر کے ساڈا پیر بہو بول گیا اچھی بول سبحان اللہ فرمایا نال کو سنگی اوے سنگ کریے اتے کل نو لاج نہ لائیے تمہیں کبھی تربوز بن دے تمہیں کبھی تربوز بن دے پاویں توڑ مکے لے جائیے کدی ہنس نہ بن دے پاوے موت چوب چگائے کوڑے خون کدی میٹھے نہ باہو باہو کوڑے خون کدی میٹھے نہ باہو پاوے سہ بڑا گڑ پائیے گندا جاوے وان ابن عمر ان النبي صلى الله تعالى عليه وسلم قال ان الحياء والايمان قرنا جميعا فاذا رفع احدهما رفع الاخر ابن عمر روایت کر دے مشکات دے وچوں پڑھنا پیا لیکن امام باقی نے شعب ایمان دے وچ بیان کیتی اے حدیث مبارکہ جڑی میں پیش پیا کرنا سونے فرمایا حیا تے ایمان یہ دوویں ساتھی نے حیا تے ایمان یہ دوویں ساتھی نے جدے وچوں ایمان ٹر جاوے حیا نال ہی لگا جاندا ہے تے جے حیا ٹر جاوے ایمان پیچھے لگا او اخیر درجے دی گل سناواں اونچی طرح بولیا جے سونے نبی پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا کل عین زانیہ اوے ہر اکھ زانی ہوندی ہے ہر اکھ زانی ہوندی ہے تے جدوں بی بی عطر لا کے باہر نکلدی ہے عطر لا کے باہر نکلدی ہے او بی بی فایا کذا وکذا او بھیڑی بی بی یعنی زانیہ تن او زانی عورت ہے جڑی عطر لا کے باہر نکلے گھروں عطر لا کے باہر نکلے او گندی بیوی ہوندی ہے ادھر ویکھ تسا جٹ بندے بیٹھے تانوں پتہ ہوندا ہے ڈگی کیڑی نسل دی چنگی ماج کیڑی نسل دی چنگی ضرورت دی چیزاں دا تانوں پتہ ہوندا رب دا دین پہ دستا ہے ڈگی کیڑی نسل دی چنگی ہوندی او مولوی جڑے گھروں کڈ دے نے او نبی دے آکھے لگ کے نہیں کڈ دے بھویں قرآن نماز دے پیچھے کڈن تبلیغ پیچھے کڈن او انگریز دے آکھے لگ دے ساڈا سید اکبر حسین الہ آبادی بھی سانو دس گیا ہے او کہندا ہے انگریزاں دا فتنہ ہے شمشیر و زن کو اب نئے سانچے میں ڈھالیے شمشیر و زن کو اب سانچے میں ڈالیے شمشیر کو چھپائیے زن کو نکالیے اکھ انگریز کہندا ہے
مسلماناں دی بیبییاں گھرے بیٹھیاں نے تلواراں باہر نکلیاں تساں انج کرو نواں سچا تیار کرو جتھے بیبییاں باہر نکل آون تے تلواراں لک جاون تاں کر کے اج پوری دنیا وچوں تلوار لک گئی ہے پوری دنیا وچ بی بی باہر آ گئی ہے تاں کر کے اساں کامیابی والے راہ تے نہیں اساں کامیابی والے راہ تے آخری سن نبی دا فرمان سنا فرمایا لا يدخل الجنہ دیوس تے میں تیرے سامنے قرآن پڑھیا ہے کامیاب بندہ جنت وچ جاوے گا جنت دا مالک بنے گا الذین یعرفون الفردوس هم فیہا خالدون او فردوس دا وارث بنے گا جڑا غیرت والا ہوے گا او نماز پڑھن والا تے باقی نشان رکھن والا او ایمان والا بندہ او کامیاب ہوے گا ساڈے سونے فرمایا او جڑا بے غیرت ہوے گا او جنت نہیں بنے گا بے غیرت بندہ جنت ہو ویسے اپنا کی ارادہ ہے جڑی عیسائیاں والی تے قادیانیاں والی جنت ٹھوراں ایتھے لبدیاں نے آپاں نوں او چاہیے یا اللہ تعالی دی آخرت والی چاہیے تے ہاتھ بن کے آکھاں سن خدا دا نام ساڈا جانا کچھ نہیں پر خدا دی قسم تیرا رہنا کچھ نہیں اللہ دے بندیا جتھے ہر شہر دے وچ 500 روپے دے پچھوں عزت فروشی دے کاروبار ہوندے پے ہون کتاب میرے کولے استاداں دے فائدہ نال ذریعے وسیلے نال ملی ہے جس دے وچ انہاں نے دسیا ہے کہ قوم دیاں تباہیاں تے بربادیاں دے سبب سب تو بڑا سبب جڑا ہے وہ زنا کاری تے بے غیرتی تے بے حیائی ہے ہر قوم دے برباد ہون دے انہاں نے کسے لکھے نے توجہ تے آخر تے اس قوم دی بربادی دا تے ہلاکت دا ایک منظر پیش کیتا ہے او دے وچ اونے اخباراں دے ذریعے نال اونے حوالے دے تے تاریخاں اخباراں دی 10 کے فلانی اخبار تے فلانی تاریخ دے وچ اے خبر چھپی ہے او دے وچ انہاں نے دسیا ہے زنا دے کاروبار ہسپتالاں دے وچ سکولاں دے وچ انہاں نے دسیا ہے جناب علی جناب اے جڑے دارالامان بندے نے انہاں دے وچ زنا دے کاروبار جڑی تھاں تے دفتراں دے وچ زنا ایئر ہوسٹساں دے زنا بساں والیاں رناں دے زنا میں آخنا انہیں کوئی شعبہ نہیں چھڑیا ہر انہیں انہیاں اخباراں دے حوالے اکٹھے کیتے نے نا خدا دی قسم ہے جے بندہ پڑھے تے بندے دی عقل دنگ ہو جاوے یار انی زنا کاری اے خدا دی قسم ہے تو آدھے ماحول معاشرے وچ نظر مار تے ویکھ بھی اج زنا کتنا عام ہو گیا پتہ لگیا سودا غیرت والا مکیا پیا تے جویں سیل مین دا کام ہے نا بھئی سودا ہوا دے جڑا دکان تے مکیا ہوے مولوی دا بھی کام ہے سودا ہوا دے جڑا امت وچ مکیا ہوے لیکن او مولوی آپ مولوی او کیویں آکے جڑا خود سکوٹر وچوں آ کے چھڈی ہوگا نال آکھدا کوئی نہیں بیٹا صبر کرنا پڑتا ہے علم حاصل کرنے کے لیے پھر صبر تو کرنا پڑتا ہے عزت لٹی جاوے خیر صبر کرے یہ کیوں علم کیڑا سوکھا لگ جائے اللہ کے دین کے تبلیغ کے لیے نکلو چلو آج کل نئی تبلیغ چل پئی اگے کردے سن بندے ہن کرن لگ گئے نے بڑھیاں ہاں آپا کسے دا نام نہیں لینا لیکن میں آکھا پھٹے منہ ہے بندے مر گئے جڑے رنا ٹول کام لیندے پے آج تک اساں تے ہی سنیا نبی دے دین دی تبلیغ مرداں ہی کیتی یہ پتہ نہیں کتھوں والا دین آ گیا امریکہ برطانیہ دا جدے وچ رنا بھی تبلیغ کردیاں پھردیاں نے ایمانداری نال دس جس ویلے چنگے دوراں دیاں تینوں گلاں سنائیاں نے انہاں دے وچ گھروں نکلی ہوئی بڈھی او جناب علی بیچاری بامرے مجبوری ہے جا پھسی ہے کسے ظالم دے کول رب سونے دی عزت بچائی کیوں غیرت والی بی بی سی تے ایمانداری دے نال دسی ایس گندے دور دے وچ اللہ معاف کرے جتے فلم ڈرامے
ہر وقت ٹی وی دے اوتے اکھ مسلمان جناب علی انٹرنیٹ دے اوتے ننگیاں انگریزاں دی فلماں تھلے سٹ کے تے جناب ویکھے تے روزانہ ویکھتے سمے اس عیاش دے کولوں ایمانداری دے نال دسی کسے مسلمان دی عزت بچ کے جاوے گی اور جڑا عیاش بے ایمان جانوراں تے ڈنگراں دا خیال نہیں کردا پر افسوس والی گل ہے برادر افسوس ہی ہے اور کی کہہ سکتے ہیں اللہ تبارک و تعالی انہاں نوں ہدایت دے تے غیرت عطا فرماوے جڑے آپ بغیر تے لگے پھردے نے اللہ تبارک و تعالی ہر مسلمان دی عزت میں ہاتھ جوڑ کے سونے کو دعا کرنا پیا آدھے حبیب دا صدقہ کسے استے بھی تانا طنز تنقید مقصود نہیں سی جتنا بھی کوئی جملے میرے میں بولے نے محض اس واسطے کہ تینوں گل سمجھ آ جائے آدھا سجن دشمن سیال لے صرف اس واسطے بولے نے ہن پہلو اذان ہوے گی نماز ہوے گی تے اس تو بعد انشاءاللہ العزیز ڈیڈ والا کام لنگر بھی ہوے گا اللہ تعالی دی رحمت نال اونچی بولو ذرا سبحان اللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین مولا کریم